صبح میرے پوتیاں نے لیٹنا ہے، میرے دوتیاں نے لیٹنا ہے، میرے ننے جالی اصغر دے حلق وچ کوئی کنکر نہ چب جائے، میرے علی اکبر دے لاشے نو کوئی کنکرا نہ چب جائے، پترا دادیاں نو دوت پوترے تے نانیاں نو نواسے بڑے پیارے ہوندے نے، اس واسطے شہزادیاں شہزادیاں دے پوترے تے دوترے خاندان لٹنا ہے، اس واسطے خاتون جنت میرے امام عالی مقام نے صبح دی اذان دا وقت ہویا، شہزادے نو حکم دیتا اذان دے وہ، اذان ہوئی، امام برحق نے امامت فرمائی اور پھر طویل خطبہ ارشاد فرمایا، فرمایا دنیا دے کتےو آؤ ذرا پہچانو میں کون، فرمایا میرے ول ویکھو میری ماں فاطمہ الزہرا جے، فرمایا یہ تمام حجت واسطے تانوں کہنا پیا ویکھو میں کون ہاں، میں اوواں جڑا مہر نبوت تے سواری کرن والا ہاں، میں اوواں جنہاں نال پیار کرنا تواڈے تے فرض ہے، میں اوواں جڑے علی جدا بابا علی المرتضی ہے، میں اوواں جدی ماں فاطمہ الزہرا ہے، اسی نبی دے نواسے ہاں، اسی اوواں جنہاں دے جوڑے جنت وچوں آون، اسی اوواں جنہاں دی دربانی جبریل کرے، اسی اوواں جنہاں دے گھر بغیر اجازت تو فرشتہ بھی داخل نہ ہو سکے، اسی کون پہچانو، مگر جنہ دے دل و دماغ تے دنیا دیا پٹیاں بن جان، وہ کدوں پہچان کرتے نے خون رسول دی، کدوں احترام کرتے نے خون رسول دا، تو عزیزاں نے من جس لئے نہیں گل ہوئی ہے، آخر دوستا تیاریاں ہو گئیاں، جناب حر نے توبہ کی تھی، خطبہ سن کے سونیا پچھلی دی معافی دے دے، تو کریم خاندان دا چشمو چراغ ہے، گلستان نبوی دی بہار ہے، سونیا معاف کر دے، فرمایا جڑا ساڈے دامن نہ لگ جائے انہاں دا بیڑا پار ہو جائے، اور آ کے قربان ہو گیا، جان دا نذرانہ پیش کر گیا، سادات قربان ہونے لگ پے، یکے بعد دیگرے شہادتاں دا سلسلہ شروع ہو گیا، کدی وہب قلبی قربان ہوندے نے پے، کدی ہور قربان ہوندے نے پے، کدی عباس بازو کرواندے نے پے، کدی ننے ننے اونوں محمد اپنی جاناں دا نذرانہ پیش کردے نے، ایک ایک کر کے سید قربان ہوندا پیا، 3 دن دے دریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں، 3 دن دے دریائے سید، وہ 3 دن دے دریائے سید آ ویلا سی جدو سادات میدان کربلا وچ تڑپ رہے سن، 3 دن دے دریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں، عرض کرنا پیو ایک ایک کر کے قربان ہو گئے نے، آخر جوان علی اکبر دی باری آ گئی، امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑیے اپنی ابو کول گئے نے، ابو جی اجازت چاہنا وا، فرمایا پترا تینو اجازت نہیں دینی، عرض کیتی ابو جی کیوں، فرمایا تو چلا گیوں میرے نانے دی تصویر چلی جائے گی، علی اکبر جے تو چلا گیو میرے نانی دی تصویر میری اکھاں تو اوجل ہو جائے گی، عرض کیتی نانا جا ابو جان جس نانے دا ہم شکل آؤ دے نا تے اجازت منگنا وا، میرے آقا نے فرمایا بزدل نہیں ہاں شیر خدا دا پتر ہاں، بیٹا جا تینو اجازت ہے اپنی پھپھو امی کو اجازت لے لے، میرے آقا پہلے جان میرے آقا کو اجازت لے کے پہلے امی دی بارگاہ چ پیش ہوئے نے، امی شہر بانو دے قدم بوسی کی تھی، فرمایا وے جوان علی اکبر تو چلا جائیں گا، اس ماں دی کی زندگی وے ہے تے ام لالا دا بیٹا، پر مینوں اپنے نالوں پیارا میں اینا فرما بردار وے نبی دی تصویر چلی جائے گی، ماں نے اجازت دیتی، ذرا مختصر کرنا وا، پھر امام عالی مقام دا شہزادہ 18 سال دا جوان بچہ شہزادہ جڑا پھپھو امی دے کول گئے نے، ادھر اونوں محمد دے لاشے پے ہوئے نے، جس لے سید ہتھیار سجا کے پھپھی دے خیمے چ داخل ہوندا ہے، سیدہ اٹھیاں آؤ میرا بیٹا، عرض کیتی پھپھو جی آخری زیارت کر لو علی اکبر دی، پھپھو امی جا رہا وا اپنی دعاواں نال ودیا کر دیو، فرمایا وے علی دی تیاں تینو روک دی تے نہیں، پر میرا بیٹا علی اکبر مینوں اپنے پتر نہیں یاد رہنے، مینو اپنے پتر نہیں یاد رہنے، اکبر بھولنی نہیں تصویر تیری، پترا
تو چلا گیا تیرے نقشہ میرے دل و دماغ تے چھایا رہے گا۔ امام نے قدم بوسی کی تھی، امام علی اکبر نے اجازت منگی، فرمایا جاؤ شہزادیا، پھر اپنے ویر نو ملے نے فرمایا لے او یار حوالے رب دے اتے میلے سی 4 دناں دے، اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملان گے۔ لو زین العابدین جا رہا ہاں اور پھر ننی جی شہزادی نال پھر دیے پئی، عرض کی دیے بھائی جان سارے نو ملے ہو، مینوں تے حالی نہیں نہ ملے۔ سید بیٹھ گیا، فرمایا ہو سکینہ تسی بھی پیار کر لو۔ سیدہ سکینہ اپنے ویر دے گل وچ باواں پا لیاں نے اور ڈیکاں نکل گئیاں، چیخاں نکل گئیاں، آہی نکل گئیاں۔ فرمایا سکینہ علی دی تھی ہو کے کی کر رہی ہیں بھئی، صبر کو لو کم لو۔ عرض کی تھی ویرا ایک ویلا یاد آ گیا میری باجی تینو مدینے اڈیگ دی ہوئے گی، آندی ہوئے گی وہ سب پردیسی وطنی آئے۔ آندی ہوئے گی وہ سب پردیسی وطنی آئے، آندی ہوئے گی میرا ویر مینو لین آئے گا، پردیسن پین اڈیگ دی ہوئے گی وے تیرا راہ ویندی ہوئے گی ویرا انہاں پینا نو پوچھ جنہ دے ویر جدا ہو جاندے نے۔ علی دیاں تیو تواڈے حوصلے تو قربان جاواں، عرض کیتا وے ویرا آندی ہوئے گی سب پردیسی وطنی آئے، وہ سب پردیسی وطنی آئے، وہ تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا، میریاں لین نہ آیو سارا، آ جاوے ویرا آ جاوے ویرا سب وطناں نو مڑ پے، آ جاوے علی اکبر پرندے صبح جا کے شام نو آ جاتے نے، ویرا کئی مہینے ہو گئے نے پیشا نہ پرتیوں، شاءاللہ مرد نبی کسے سب پردیسی وطنی آئے، وہ تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا، وہ میریاں لین نہ آیو سارا، شاءاللہ مرن نویر کسے دے تے نہ ہون نہ مہانیاں رہنا، جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ سید اپنی ہمشیر نال پیار کردا ہے، فرمایا نی سکینہ صابراں دی تھیے رک جا نی بہن نال چھوٹی ہے، جدو بہناں دے آنسو نکلن تینوں پتہ نہیں ویراں دے دل تے کی گزردی ہے۔ فرمایا سیدہ صابراں دی اولاد و صبر کرو، فرمایا فضا شہزادہ حکم فرمایا اٹھا لے میری ننی جی امشیرہ نو، پیار کیتا زلفاں نو سواریا چمیا اور فضا نو دے کے میرا سید سواری تے سوار ہو لگا، میرا امام آ گیا، فرمایا ہاں پترا میں تینو سوار کرونا وا سواری تے، حیدر کرار دا پتر ہاں، جدو سواری تے سوار کیتا فرمایا لو خیمے والو الوداع الوداع، عرض کیتا ابو جی ایک عرض کرنی ہے، فرمایا دسو شہزادے علی اکبر کی گل ہے، عرض کیتی ابو جی کوئی مدینے شریف جاوے تے میری باجی سغرا نو میرا سلام کہہ دے، کہہ دے نینا اڈی کی ویرانو نی موت نے ویر مولت نہیں دیتی نہیں تے ضرور ملتا۔ امام دلاسا دے کے
سواری تے سوار کیتا وے سید پیچھے ہٹ کے پتر دی کنڈ تے ہاتھ رکھیا فرمایا اللہ دے سپرد ہوئے میرے شہزادیا جسلے پتر نے سواری نو ٹوریا ایک جسلے ٹوریا ٹورن لگے نے دوڑ کے شہزادی خیمے دی اوٹ وچ آ کے اگے سواری دے کھڑی ہو گئی ہے فرمایا سیدہ ہن کیوں آئی ہے عرض کیتی ویرا ایک ویلا یاد آ گیا وے جدو ویر لاڑے بندے نے وے بہنا واگ پھڑائی